نبی دا زمانہ ہوندا وقت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نہ ہوندا نبی دا زمانہ ہوندا وقت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نہ ہوندا مدنی دی دید ہوندی اکھیاں دی عید ہوندی مدنی دی دید ہوندی اکھیاں دی عید ہوندی مسجد نبوی چ نت آنا جانا ہوندا حسن و حسین دا سامنے نہ ہوندا نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نہ ہوندا میں میزبان ہوندا مدنی مہمان ہوندا میں میزبان ہوندا مدنی مہمان ہوندا ایک روز میرے گھر ایک شام میرے گھر مدنی دا کھانا ہوندا حسن و حسین دا سامنے نہ ہوندا نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نہ ہوندا ریحان تر جاندا تے بچ مر جاندا ریحان تر جاندا تے بچ مر جاندا پڑھدا جنازہ سوہنا پڑھدا جنازہ سوہنا انج میں روانہ ہوندا حسن و حسین دا سامنے نہ ہوندا نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نہ ہوندا السلام علیکم گائز یہ تھا ہمارا آج کا پنجابی کلام پلیز سنیں اور آگے شیئر کریں فالو کریں بہت بہت شکریہ آپ کا السلام علیکم